سبحان اللہ سے بتلائیں، کتنی محبت ہے ماں سے۔ کون بیٹا ایسا ہوگا جسے ماں سے محبت نہ ہو؟ ہیں؟ اللہ کریم سے دعا کرتا ہوں، اگر کوئی ماں ناراض ہے کسی بیٹے سے، اس بابرکت محفل کے صدقے وہ راضی ہو جائے۔ آمین۔ اور ہماری آواز ان تک پہنچ جائے۔ آمین۔ مائیں بڑی عظیم نعمت ہے، جن کے پاس نہیں ہے ان سے پوچھیے۔ ایک شعر پڑھنے لگا ہوں۔ دھپاں دا نی ڈر مینوں، دھپاں دا نی ڈر مینوں، چھاواں میرے نال نیں۔ لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نیں، لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نیں، لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نیں۔ روگ بھاویں لکھاں نیں پر میری ماں دا صدقہ، روگ بھاویں لکھاں نیں پر میری ماں دا صدقہ۔ کیا؟ لوڑ نہیں دوائیاں دی، لوڑ نہیں دوائیاں دی، شفاواں میرے نال نیں۔ لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نیں، لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نیں۔ آخری بات سن لیجیے، نسخہ بتا رہا ہوں، عمل کر لیجیے گا۔ سبحان اللہ۔ ہم تو محروم ہو گئے ہیں، آپ کے پاس تو ہے، قدر کیجیے۔ ماں دے پیر چم کے میں جدوں گھروں ٹرنا، ماں دے پیر چم کے میں، ماں دے پیر چم کے میں جدوں گھروں ٹرنا، تو لگدا اے منزلاں، لگدا اے منزلاں تے راہواں میرے نال نیں۔ لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نیں، لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نیں۔